الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم اما بعد گوہر علی سرزمین دے بے پناہ ادبی ذوق رکھن والے میرے تھل دے واسیو دوستو بھائیو بزرگو السلام علیکم تھل سرائیکی چاننا دے زیر اہتمام آل پاکستان 26واں سالانہ مشاعرہ پاکستان دے نامور شورا کرام سارے کول موجود ہیں میں جڑے مقامی شورا ہیں خصوصاً ضلع بکھر دے شورا ہیں انہوں نے گزارش کرے سا کہ تھوڑے وقت ڈھک سارا کلام سنے سن کیونکہ ایسا تھوڑے وقت ڈھک سارے شورا نو سنے میں ایک اپنے شعر نال مشاعرے دی دوجی نشست آغاز کرے سا اس تو بعد اگلے شاعر نو دعوت دے سا در دیواراں دا حال کیا دے ماں تسا انہیں چپ کر کے باسو مشاعرہ کر گونا ٹوس گور اللہ دا پیڑ ہوئے دیوار آنا ہوئے در دیواراں دا حال کیا دے ماں سونج بزاراں دا حال کیا دے ماں در دیواراں دا حال کیا دے ماں سونج بزاراں دا حال کیا دے ماں شام تھی من تو پہلے رس گئے ہن ہائے پیاراں دا حال کیا دے ماں دعوت کلام دے ساں تھوڑی دھرتی دا ہی خوبصورت شاعر جڑا لفظاں نال کھیڈ دے میرا پسندیدہ شاعر ہے میں سب تو پہلے اسے سجے ساں تھوڑی زوردار تالیاں دے جناب افکار علوی ایک شعر جی یہ بوکتس علوی روزہ ہے تا وہڑا مال تے بال مڈے یہ بوکتس علوی روزہ ہے تا وہڑا بال تے مال مڈے وات ہکے ماہ رمضان دے نہیں ہر ماہ دے روزے دار ہیں پے ایک نظم جی عنوان سوال میڈی وستی دے بال اکثر چپ چپاتے تے گنگے باتے اے کھید کئی وی کدہ نہیں کھیدے نہ دمبا واٹتے نہ لوگ چھپاتے اے چپ دی پنڈڑی کو سر تے چا کے تے خواب اکھیاں دے وچ سما کے جیویں بلبل دے آلڑے وچ مشوم بھکھے تے دسے بچے اے پین ماں پیو دے ان پواندی کئی شرارت نہ کئی کھڑاندی اے پین ماں پیو دے ان پواندی کئی شرارت نہ کئی کھڑاندی انہاں کو بچپن دے بچے پن دے سنیان کہنی اے بال ہنتا ولاوی بالاں دے وانگ دسنا سچیں دے کیوں نہیں اے پاک وٹے کھمبھانیاں وچ کوئی اردا پکڑو چھٹیں دے کیوں نہیں یا نب تے کیڑی نو سٹ تے کھڑ وچ تے چور کوئی گلیں دے کیوں نہیں یا بھن کے وانگ نو تلی تے رکھ کے پیار اپنا مچیں دے کیوں نہیں مہربانی دی مہربانی اے بال ہنتا ولاوی بالاں دے وانگ دسنا سچیں دے کیوں نہیں اے پاک وٹے کھمبھانیاں وچ کوئی اڑدا پکھڑو چھٹیں دے کیوں نہیں تے نب تے کیڑی نو سٹ تے کھڑ وچ تے چور کوئی گلیں دے کیوں نہیں یا بھن کے وانگ نو تلی تے رکھ کے پیار اپنا مچیں دے کیوں نہیں اے تا بال ہن ولاوی ہن پے اے وانگ بٹھڑا دے کیوں سنجیدہ درخت جیویں خزاں رسیدہ تھل سرائیکی چاننا زیر اہتمام